سیدنا حضرت عیسیٰ علیہ السلام دا زمانہ توجہ ہے بھائی اچھا بول دیو ذرا ایک باری اللہ دے پاک پیغمبر حضرت عیسیٰ علیہ السلام دا زمانہ پاک سی اللہ دے پاک نبی عیسیٰ علیہ السلام ایک دن جنگل دے اندر جا رہے نے جاندیاں آپ نے ویکھیا کہ شیطان ابلیس مردود جیڑا ہے انسانی شکل بن کے 4 کھوتیاں دے ہوتے جناب والا او گٹھڑیاں رکھ کے سامان رکھ کے جنگل دے وچوں جا رہے آئے حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے نبی سن اللہ دے پیغمبر سن تیرا ویکھن ہو رہے میرا ویکھن ہو رہے لیکن اللہ دے نبی دیاں نظران دا مقام کچھ اور ہوندا ہے ہاں جو تو ویکھے جو میں ویکھاں اساں ویکھیے سانو دیواراں نظر آن گیاں اساں ویکھیے ساڈیاں نظراں دی اللہ نے ایک حد رکھی ہے لیکن جدو اللہ دا نبی ویکھدا ہے اللہ دی نبی دی نظر دا مقام ہے اللہ دا نبی ٹردا زمین تے ہوندا ہے لیکن اللہ دے نبی دیاں نظراں اللہ دے عرش تے پہنچیاں ہوندیاں نے حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر سن پہچان گئے انہوں نے پتا سی یہ مردود جا رہے آئے آپ نے بازو تو پکڑ لیا فرمایا او منحوسا او ابلیس ہے تو تا آکھن لگیا یا نبی اللہ گل ٹھیک کیتی ہے میں بالکل شیطان ہاں فرمایا سامان کدھر لدی پھر دائے انہاں گٹھڑیاں دے وچ کیے آکھن لگیا اللہ دے پاک پیغمبر اے میرا سامان تجارت ہے میں کچھ اپنا ضرورت دا سامان لے کے بازار وچ ویچن چلے آواں آپ نے فرمایا کی سامان ہے آکھن لگیا جڑا سارے تو اگے گدھا جا رہے آئے ان دے ہوتے جڑی گٹھڑی رکھیے ان دے وچ میرا مکر لدی آئے اے بازار وچ فروخت کرانگا اس تو جڑا دوجے نمبر تے آ رہے آئے ان دے اتے میں اپنا حسد لدی پھر داما انو فروخت کرانگا جڑا تیسرا آ رہے آئے ان دے اتے میں تکبر لدی آئے اے بازار وچ فروخت کرانگا جڑا پچھے آخیر وچ چوتھا جا رہے آئے ان دے اتے میں اناتے خود پرستی ردیے انہوں میں فروخت کرانگا اللہ دے پاک پیغمبر عیسیٰ علیہ السلام حیران ہو گئے آپ نے فرمایا ظالمہ ایک تا تو منحوس ہے دوجا ایو جیا گھٹیا سودا تیرے کولو کون خریدے گا شیطان کاکا مار کے ہسیا ہس کے آکھن لگیا سونیا تو اللہ دا نبی ہے لج پالا اے جتنا سامان میں لئی پھر دائیں تا ٹکٹاں تے وک جائے گا آپ نے فرمایا اگے جڑا مکر لے کے جا رہا ہے اے کون خریدے گا اے کون لوے گا تیرے کولو بھلا مکر کون لیندا ہے بھلا پیڑا سودا کون خریددا ہے شیطان کاکا مار کے آکھن لگیا سونیا اے میں جتنا بھی مکر لئی پھردا اے تھوڑا ہے عورتاں تے اس کولو بہتا خریدن نو تیار نے اے گل بالکل حقیقت ہے بالکل گل حقیقت ہے آ تاریخ دے ورکے اٹھا حضرت پاک عیسیٰ علیہ السلام دی سیرت پڑھ شیطان آکھن لگیا اللہ دے پاک نبی عیسیٰ علیہ السلام نو آکھن لگیا سونیا اے جڑا مکر میں لئی پھردا اے آخری نبی دی امت دیا عورتیں خرید لین گیا شیطان آکھن لگیا سونیا میں انہاں نو ڈاڈا مکر دینا لیکن کدی کدی ایہو جے کمال کر دیا نے میں خود بھی حیران ہو جانا میرے تو بھی اگے لنگ جاندیاں نے کیڑے کیڑے مکر نے اللہ معاف کرے عورتاں نے اللہ دے پیغمبرانو اللہ دے نبیانو عورتاں نے مقابلہ کر کے اللہ دے پاک پیغمبران دی مخالفت کی تھی اللہ دے برگزیدہ ولیانو انہاں نے قتل کروایا انبیاء دی مخالفت کی تھی اللہ دے پاک پیغمبران تو جدو باز نہیں آیا سجنا تو میں کیڑی شے ہے اللہ ایمان دے وے اللہ بس حیا دے وے میرے آقا دی حدیث پاک سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہوں اللہ تبارک و تعالی رفیقہ حیات کر والی نیک تے حیا والی دے دے وے انہوں خوش ہونا چاہیدہ ہے کہ انہوں اللہ نے ہر نعمتی عطا فرما چھڑی ہے اللہ اکبر امام الانبیاء علیہ السلام دے غلاموں حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا جرا دوسرا لئی پھر دائیں حسد ایک اور خریدے گا جملہ سنے آجے حضرت سیدنا عیسیٰ علیہ السلام نو شیطان آکھن لگیا آئے اللہ دے پاک پیغمبر اے جڑا حسد میں لئی پھر دا اے آخری نبی دی امت دے جڑے عالم ہونگے مولوی ہونگے او خرید لینگے اور حسد اللہ مان والا حفیظ
اسا مولویاں دے وچ اللہ تعالیٰ معاف کرے، اللہ معاف کرے، ہیں جی ٹے ساریاں ایسیاں مثالاں نے، ٹے سارے ایسے واقعات نے، بس اللہ دی پناہ مانگ سکتے اور اسا کی آکھ سکتے ہیں جی مسیطاں دیا جناب والا حد ونڈیاں پائیاں ہوئیاں نے، ایتھو تک جناب والا اجرا بننا ہے نا اس تو ادھر جڑا ایریا ادھر کوئی بھی مرے گا تو ختم والے پیسے مینوں آن گے، وہ خدا خراب کری تو اے تا دیکھ تو نبی دے دین نو رب دے قرآن نو روزگار دا ذریعہ بنایا اور تیرا حق بندا سی مصطفیٰ دے دین دی خدمت اونج کردا جویں کربلا دے پیر حسین نے کر کے وکھائی ہے۔ ختمہ تو جناب والا مولوی لڑ پیندن رس پیندن اور کئی جناب والا تے اللہ معاف کرے اللہ معاف کرے اے ہو جا بغض اچھال دے نا، اللہ دی پناہ، اللہ پناہ عطا فرماوے۔ حالانکہ اللہ دے پاک محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جن نے ایک قرآن دی آیت اللہ دی رضا دی خاطر کسے نو سکھائی، فرمایا کہ جب تک قرآن دی آیت پڑھی جائے گی اللہ تبارک و تعالیٰ سکھاون والے نو برابر دا اجر عطا فرماندہ رہے گا۔ اتنا افضل عمل ہے۔ اور حسد صرف یہ نہیں بھی ایسا مولویاں دے وچی، ہر دوسرے بندے دے اندر ہزار چو ہو سکتا ہے شاید ایک بندے دا دامن حسد دی اگ تو محفوظ ہوئے، ورنہ ہر شعبے دے نال تعلق رکھن والا ڈاکٹر نو ڈاکٹر دے نال، مولوی نو مولوی دے نال، پیر نو پیر دے نال، جٹ نو جٹ دے نال، تاجر نو تجارت تاجر دے نال، وپاری نو وپاری دے نال، ہر ایک بندے نو دوسرے دے نال کسے نہ کسے وجہ تو جیلس حسد اے ضرور ہوندہ ہے۔ اور اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا اتنا جلد سکیاں لکڑاں نو اگ راکھ نہیں کر دی جتنا جلد حسد نیکیاں نو برباد کر کے رکھ دیندہ ہے۔ اور اسی اللہ معاف کرے ساڑھے کول جو نہیں نہ ہونا اساں فتوہ کی فیٹ کرنا ہے، اساں آکھنا جناب میرے کول جو کوئی نہیں نا تو میں آکھنا جناب اے جتنے ترقی کر گئے نا انہاں دا کسی دا ٹکر حلال دا نہیں، یہ سارا جناب حرام کر رہے ہیں۔ اللہ اکبر۔ اور تینوں اجازت کن نے دیتی ہے تو جناب والا رسول اللہ دی امت تے اس طریقے دے فتوے فیٹ کر دے، تیرے کولے کی پروف ہے؟ اور اللہ جنوں چاہے عطا کر دے وے، جنوں چاہے نہ عطا کرے۔ وللہ میراث السماوات والارض، اللہ زمینات یا آسماناں دا مالک ہے، حق بندا کہ اللہ تعالیٰ کسے نو نعمت دے وے نا بندہ دعا کرے اللہ جویں اینوں اس طرح عطا فرمایا اے دے صدقے مینوں بھی عطا فرما دے۔ حسد نہیں کرنا چاہیے انسان نو، یہ بہت بھیڑی چیز یاد رکھو، بہت ہی ایک کبیرہ گناہاں دے وچوں بدترین گناہ ہے کبیرہ حسد کرنا۔ ہاں جی اللہ اکبر اللہ اکبر۔ بھائی نو بھائی تے ساڑے، بھائی بھائی نال حسد کردا ہے، ہن تے بھائیاں والی گل بھی دور چلی گئی، ہن تا جناب والا ماں تے تی تے پیو تے پتر دے وچ ایہو جی حسدی اگ نا اللہ مان والا فیل، اللہ دی پناہ۔ حضرت سیدنا عیسیٰ علیہ السلام نے جدو گل سنی نا حضرت عیسیٰ علیہ السلام رون لگ پے، اے کریم ربا بے نیاز اللہ ایہو جا گھٹیا سودا جرا ابلیس لے کے پھردا ہے نا تے ایہو جے لوگ خریدن گے۔ خیر سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ ٹائم کی بلا دسنا، سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے 26 سال دی عمر دے وچ فتوہ پہلا عطا فرمایا۔ جو پہلا فتوہ دیتا نا تے مولویوں نو بڑی پیڑ ہوئی، انہوں نے آکھیا یار ساڈیاں زندگیاں مک گئیاں کتاباں پڑھ دیاں پڑھاندیاں اسی اتنا علم پڑھیا تے ایتھوں تک سے پہنچ گیا اے کل دا جوان ہے تے اے جناب والا اے وڈا مولوی بن گیا، اے وڈا خطیب بن گیا، ہوندی ہے نا جناب والا کئیاں دے ٹڈاں چ پیڑاں وی ہوندیاں نے، اے جناب والا کل دے دن آ کے وڈا علامہ بن گیا، لہذا بالکل اسی اس نو اجازت نہیں دیندے فتویٰ دیون دی، اے پہلے آئے سانو آ کے امتحان دے، امتحان دیون تو بعد اساں دیکھاں گے، اساں لکھتے دیواں گے اجازت دیواں گے تے پھر فتویٰ دے گا۔ اے گل چل دیا میرے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ کو لے آ گئی، جدو آپ کو لے گل آئی نا سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ مینوں اس چیز دی لوڑ نہیں، کوئی مینوں عالم آکھے مینوں اے دی ضرورت نہیں، میں اے چاہنا کہ میں رب نو جاندا ہواں تے مدینے والے نو جاندا ہواں۔ بولیا جے ذرا سبحان اللہ۔
فرمایا مینوں کی لوڑ ہے کہ مینوں عالم کہ مینوں مننے تے پاوے نہ مننے، میں لوکاں نوں دکھاون دی خاطر تے عالم نہیں نہ بنیا، میں تے عالم بنیا وا نبی دی امت نوں رب دا قرآن سمجھاون دی خاطر۔ انہوں نے آکھیا سونیا اگر تسا پیچھے بیٹھ جاؤ گے اے مولوی نے سر چاڑ جان گے، انہاں ٹلنا کوئی نہیں۔ آپ نے فرمایا چلو ٹھیک ہے۔ جناب والا پورے بغداد دے مولوی اکٹھے ہو گئے، بڑے اعلیٰ قسم دے لباس تے وڈیاں وڈیاں مہنگیاں جُتیاں تے چنگیاں جناب والا پگا بن کے کمرے وچ آ کے بیٹھ گئے۔ سرکار غوث پاک سید سی ہے جی، علی دا پتر سی، سادہ جہا جوڑا، سادی جی ہری رنگ دی قمیض، سادہ جہا صافہ بننے ہویا، جناب والا ایویں نظرہ جھکا کے کمرے وچ آ کے ایک سائڈ تے آپ دی سامنے کرسی رکھی ہوئی، اونچے اونچے جناب والا سارے مولویاں دے ممبر لگے ہوئے، میرے غوث پاک رضی اللہ جوانی دا عالم سی، آ کے بیٹھ گیا۔ آپ نے ایویں نظر اٹھا کے نا ایک نظر انج سارے مولویاں دے چہریاں وال ویکھیا، ویکھتے فرماون لگے معزز علماء تسا نبی دے دین دے وارث ہو، تسا اعتراض فرمایا بھی عبد القادر نو علم کوئی نہیں لہذا میں حاضر ہاں، تسا سوال کرو، اگر اللہ تعالیٰ دی رحمت مدد شامل حال ہوئی میں ضرور جواب دیواں گا۔ آپ نے ایک باری فرمایا کہ تسا میرے کو سوال کرو، کی سوال کرنا چاہتے ہو؟ مولوی چپ۔ آپ نے دوسری باری فرمایا کی سوال کرنا چاہتے ہو؟ میرے کیڑے فتوے تے تانوں اعتراض ہے، کیڑے میرے مسئلے تے تانوں اعتراض ہے، میرے کیڑے جناب والا عمل تے تانوں اعتراض ہے؟ مولوی چپ۔ تیسری مرتبہ آپ نے فرمایا اگر سوال ہی کوئی نہیں جے کر سکتے تو مڑ میرا وقت کیوں ضائع کیتا جے؟ آپ اٹھ کے ٹرن لگے نا، سارے مولوی اٹھے، کرسیاں تو تے قدماں چ گر پے، آکھن لگے سونیا سوال تا کریے جے ساڈے پلے بھی ککھ بچیا ہوئے تا۔ لجپالا توڑی نظر ایک پئی ہے، ساڈے سینیاں تے تالے لگ گئے، ساڈیاں زباناں تے تالے لگ گئے، ساڈے منہ بند کر دیتے گئے، ساڈے دماغاں دے وچ تاریکی ہے، سانو یاد ہی کچھ نہیں، نہ سانو کوئی مسئلہ یاد ہے، نہ کوئی جناب سانو کسی دا نام یاد ہے، اساں تو بالکل سارا خزانہ لٹا کے بیٹھ گئے ہاں۔ آپ نے فرمایا پھر یاد رکھو اللہ دی وانڈ تے حسد نہ کریا کرو، رب جنوں چاہے عطا فرما چھڈے۔ علم کسی دے باپ دی جاگیر نہیں، اللہ جنوں عطا فرما دے وے۔ سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ نے گل کر کے ٹرن لگے نا، وہ قدمہ چ دیکھ کے آکھن لگے سونیا جڑا اسی اگے پڑھی پھر دے سا ساڈا تا موڑی جاؤ، ہے سانو تا سارا پڑھیا بھول گیا۔ آپ نے فرمایا اج کولو بعد اے نہ سوچیا جے کہ اسی وڈے ہاں، اللہ جنوں چاہے وڈا بنا دے تے جنوں چاہے اللہ نکا بنا دے۔ اللہ تعالیٰ دے برگزیدہ جڑے بندے ہوندے نا نیک بندے، انہاں دی نظراں وچ اللہ تعالیٰ نے نیک کمال رکھے ہوندے نے۔ اس واسطے ساڈا احناف دا، سنیاں دا، بریلویاں دا اے عقیدہ ہے کہ اللہ دے نیک تے مقبول بندیاں دے بندہ قرب وچ جاوے نا، انہاں دے صدقے اللہ تعالیٰ دی رحمت ضرور بندے نوں نصیب ہو جاندی ہے۔ خلا کے کائنات حاضری قبول